ہاں، گل ایہہ وی نال نے، ایہہ میرے دعویٰ نہیں ہے۔ ساڈی مجال ہے، اساں تاں کسے دی جتی دی دھوڑ ہی نہیں ہے۔ لیکن اگر انج یار کوئی آ کے سنا ونجے تاں وت میں ادھر سنیہا گھلیا ہے۔ اس طرح۔ چلو اساں تیری سنگت دے قابل نہ سے۔ دو چار گڈیاں۔ اللہ کیتا اے، چھٹ گئی اے۔ شبیر۔ دو گڈیاں۔ ساڑ سہی پر ایں تے نہ ساڑ نا۔ تے تیرے نیک نصیب نوں لکھ لکھ داباں نویں لگن۔ کنڈ کج لئی ای۔ شالا او بندے تیری لج رکھ لینی، جتھے ملیا ہو او تک پئی۔ توجہ، بڑی توجہ سائیں۔ ہک کملے بشر نوں موڈھے دے کے، او چوکھی ملک نوں شابش ڈھئی۔ روک نا، روک نا۔ نہیں، نہیں، صحیح تو چھیڑ کراں، جیسے چاہ نہیں، بھاویں روٹی کھا لو۔ ارے، سوئی ساڈی پھسی ہوئی ہے۔ نہیں، ٹھیک ہے۔ سانوں سندے ہی او بندے جیہڑے بزرگاں دے نال، مطلب، طبلہ سن لگاتار ہکے ساتھ وچ دھا دھوڑے کر سکدے۔ ساڈے کارڈ بھر پئے سال 1000 روپے۔ چولا پاٹا باہاں کولوں مایا، چولا پاٹا وے باہاں کولوں۔ میں خدا دا واسطہ ہی سپر۔ چھوڑ میں دینا۔ ساڈے لکھ لکھ روپے دے ساتھ میرا۔ نہیں، نہیں، نہیں آتا۔ چولا پاٹا باہاں کولوں۔ تے اساں تہاڈے حکم منے۔ اوئے جرم تساں کولوں۔ اساں تہاڈے حکم منے۔ اوئے جرم تساں کولوں۔ بندے تیرا پچھدن تے میں ایہو کجھ آہداں۔ ڈھو قسمت ڈھو گئی کوئی نہیں۔ تے تیری تانگھ چ کوٹھا اکھیاں دا، اللہ جاندا اے چوئی کوئی نہیں۔ تے توں وی چھوڑ گیا، چلو کوئی گل نہیں۔ سوہنی گل۔ او ماہی، توں وی چھوڑ گیا، تاں وی کوئی گل نہیں، کم اوپرا ہوئی کوئی نہیں۔ تے اوہنوں آہدا ہے، تے میں وی نکھڑ کے درد، ہاں۔ میں وی نکھڑ کے درد نبھا لیساں، او اس موت تے موئی کوئی نہیں۔ صاف ظاہر ہے۔ میں نیندر آ لگی، اس کو چاپ۔ ہیں؟ ہاں، سمجھ ساری آندی ہے۔ چاہ وسیع دے چھوڑ سارے نوں۔ چاہ ایہہ دے چھوڑ سارے نوں۔ ادھر چاہ دے وی دے۔ یعنی گلوکار ہمت ہے یار، ہمت ہے۔ ایہہ ساڈا بھرا بندہ ہے، ساڈا بھرا ہے، تہاڈی خدمت واسطے آیا ہے، شوق نال۔ ماشاءاللہ۔ سوہنا پروگرام۔ ہاں، گل ایہہ وی نال نے، ایہہ میرے دعویٰ نہیں ہے۔ ساڈی مجال ہے، اساں تاں کسے دی جتیاں دی دھوڑ ہی نہیں آئے۔ لیکن اگر انج یار کوئی آ کے سنا ونجے تاں وت میں ادھر سنیہا گھلیا ہے۔ نہیں آندا۔ اس طرح کوئی نہیں آندا تے نہ آیا ہے۔ تے غلام شبیر دی خاطر۔ اس جگ تے کوئی نہیں حالی دھرتی تے جمیا۔ شام سبھائیں پر آون گئی۔ ہاں۔ ہن شام سبھائیں پر آون گئی، نہ ای عید ونجائی ہن ہاٹا۔ تے سنگ غیر رلائیں بھاویں بکسن بھائیں۔ ودا جشن منائیں ہن ہاٹا۔ ہک وار تاں آئیں چھڑی دید کرائیں۔ ہک وار تاں آئیں چھڑی دید کرائیں، وگ مل کے جائیں ہن ہاٹا۔